روزگار بھلیکھا اپنی چھپائی دے 35 ورھے پورے کر رہیا اے۔ اپنی بولی تے رہتل دے ودھا لئی کم والے لکھاری، فنکار تے پنجابی سیوک بھلیکھا دی ٹیم نوں ودھائیاں دین دے نال نال ایہہ وی آکھ رہے نیں کہ مدثر اقبال بٹ ہوراں جو بوٹا لایا سی، اج پورا پنجاب اوہدی چھاویں محبتاں ونڈ رہیا اے۔ ماں بولی نال محبت دراصل اپنی ماں نال محبت اے، اور ماواں نال محبت غیرت مند لوک ای کردے نیں۔ ایس ویلے اوہناں غیرت منداں دی فہرست بنائیے جیہڑے جیوندے جاگدے نیں تے اپنی ماں دے سر تے سلامت نیں۔ اوہدے چ سب توں اچا ناں بھاجی مدثر اقبال بٹ صاحب دا اے، جیہڑے پچھلے 35 سال توں پنجابی زبان دا پرچہ بھلیکھا کڈھ رہے نیں۔ بھاجی، تہاڈی بڑی مہربانی، تہاڈا بہت شکریہ تے تہانوں بھلیکھا دے 35 سال پورے ہون تے بڑی بڑی مبارکباد۔ تے شکریہ اس گل دا کہ تسیں ساڈے دل چ ماں دی محبت قائم رکھی۔ بڑی خوشی دی گل اے کہ بھلیکھا نوں 35 ورھے ہو گئے نیں۔ 35 ورھے اک جیون ہوندا اے پورا، اور ایہہ بھلیکھا نوں اسیں بندیاں، جوان ہوندیاں اور طاقتور ہوندیاں ویکھیا اے۔ میرا خیال اے کہ کسے وی انسان دی کمٹمنٹ اور اپنی کاز نال محبت دی اک عمدہ مثال اے۔ مدثر اقبال بٹ صاحب پنجابی زبان دی بڑھوتری لئی جتنے مخلص نیں اور جتنا اوہناں نے کم کیتا اے، اوہدی سب توں وڈی مثال بھلیکھا اخبار اے۔ اور 35 ورھیاں چ اسیں دیکھیا کہ بھاویں طوفان ہووے، بدل ہون، دھپاں ہون، دھند ہووے، بھلیکھا کدی بند نئیں ہوندا۔ تہانوں ویلے سر تہاڈے تیکر اپڑدا اے اور اوہ ساریاں خبراں کہ جنہاں دے نال سانوں آگاہ ہونا چاہیدا اے، سانوں پتہ ہونا چاہیدا اے، اوہ وی دیندا اے۔ اک مزاحمتی رنگ وی اے بھلیکھا دا، پنجاب دے حق دی گل کردا اے، پنجابیاں دے حق دی گل کردا اے، استحصال دی گل کردا اے کہ پنجابیاں نال کتھے کتھے ہتھ ہو رہیا اے، اوہ گل کردا اے۔ اور فیر سب توں وڈی گل کہ پنجابی زبان دی گل کردا اے ہمیشہ۔ تے میں 35 ورھے مکمل ہون تے بھلیکھا اخبار نوں، مدثر اقبال بٹ نوں بہت مبارکباد پیش کرنی آں اور دعا کرنی آں کہ اللہ کرے کہ ایہہ بھلیکھا اسے طرح ترقی کردا رہوے اور فیر اسیں ایہدی گولڈن جوبلی منائیے۔ مدثر بٹ صاحب، تسیں ساڈی ماں بولی دے اوہ سیوک او جیہڑے ہن توں نئیں، کئی دہائیاں توں ایہہ پرچم لے کے نکلے او تے دل نال، رہتل نال جڑ کے، اپنی اقدار نال جڑ کے، اپنی زمین نال جڑ کے تے اپنے اس پنجاب نال اس طرح جڑے جیہدی دوسری مثال اس ملک چ ہور کوئی نئیں ہیگی۔ بے شمار لوک نیں ایویں اپنی چھوٹے چھوٹے گمکس کریئیٹ کردے رہندے نیں۔ تسیں اوہ ایکٹیو پرسن او جنہاں نے فزیکلی کئی دہائیاں توں، تہاڈا بھلیکھا پنجابی دا اخبار جیہڑا کنیاں دہائیاں توں ہے، کوئی دوجا ایتھے؟ تے میں وی تہاڈا بالکل والنٹیئر، تہاڈا ورکر ہیگا۔ جیوندے وسدے رہوو، سلامت رہوو، رب دیاں رکھاں۔ مدثر اقبال بٹ ہوراں جد بھلیکھا دا مڈھ بنھیا سی تے اودوں ایہہ رائے موجود سی کہ پنجابی اخبار گھاٹے دا سودا اے۔ مدثر اقبال بٹ ہوراں ایس دے باوجود پنجابی اخبار شروع کیتا تے ایہنوں پنجاب دا ترجمان بنا دتا۔ ایسے پلیٹ فارم توں اوہناں پنجابی یونین دی نینہہ رکھی تے دنیا بھر دے پنجابیاں نوں جوڑن دا جتن کیتا، کانفرنساں کروائیاں تے دھرتی دی بولی دے بچاء لئی انملا کردار نبھایا۔ میرے لئی بہت مان والی گل اے کہ ساڈے پیارے صحافی مدثر بٹ ہوراں نے لگ بھگ 34 سال، 35 سال پہلاں جیہڑا سپنا لیا سی بھلیکھا اخبار پنجابی وچ کڈھن دا لاہور توں، اوس نے سمپورن کر لئے نیں اپنے 35 سال۔ اور اوس وچ اوہناں نے صرف شاہ مکھی وچ ای نئیں سگوں گرمکھی وچ وی کجھ صفحے راکھویں رکھے ہوندے نیں اور دوہاں پنجاباں دے ادب نوں اوس وچ تھاں ملدی اے، خبراں نوں تھاں ملدی اے۔ اور جس قسم دا جھنڈا برداری اوہناں نے کیتی اے پچھلے 35 سال دے وچ، مینوں لگدا کہ مدثر بٹ ہوریں اپنے آپ وچ اس قافلے دے شاہ سوار بن گئے نیں۔ میں مبارک دینا اس سبھاگی گھڑی کہ 35 سال سمپورن کرن تے جتھے دیس چ ای نئیں، پردیس چ ای نئیں، سگوں ساری دنیا دے واسطے، جنے وی پنجابی نیں اوہناں واسطے ایہہ سبھاگا پل اے کہ ساڈے پیارے ویر مدثر بٹ ہوراں نے 35 سال زبان دی سیوا واسطے، ایہدا پرچم اچا رکھن واسطے لائے نیں۔ سارے پروار نوں، ایہناں دے ساتھیاں سہیوگیاں نوں، خاص کر کے جیہڑے ایہدے وچ کنٹریبیوٹ کردے نیں، لکھدے نیں، اوہناں ساریاں نوں بہت بہت مبارکاں۔ سجنو تے بیلیو، بہت بہت ودھائیاں ہون۔ ساڈا بھلیکھا 35 ورھیاں دا ہو گیا ہے۔ تے دیکھو، کل دی گل لگدی اے جدوں مدثر اقبال بٹ نے بھلیکھا شروع کیتا سی تے ساریاں نے کہیا سی، ایہنے کیہڑا توڑ چڑھنا اے، کیونکہ اس توں پہلے جیہڑا سجن نکلیا سی، اوہ بڑے دانشوراں نے مل بیٹھ کے پنجابی دا اخبار کڈھیا سی تے اوہدے وچ ساریاں نے رضاکارانہ طور تے کم وی کیتا سی، لیکن اوہ تھوڑے دن چلیا سی، کجھ مہینے، زیادہ وی نہیں۔ تے ایس کلے بندے نے اینا وڈا کارنامہ کیتا، اپنے تے سارا خرچہ لے کے، ہیں، کلے ای نہیں، 35 ورھے گزار لئے نیں۔ 35 ورھے توں باقاعدہ اک پنجابی اخبار کڈھنا، ہیں، جیہنوں کوئی خریدن والا وی نہ ہووے تے پڑھن والے وی بہت گھٹ، لوک تھوڑے ہون، ہے نا، ایہو جیہا کم مدثر اقبال بٹ ہوری کر سکدے سن۔ تے اوہناں نوں میں ایسے واسطے پنجابی دا بابائے صحافت کہنی آں۔ تے مدثر اقبال بٹ جی، جیوندے رہو، وسدے رہو۔ ایہدیاں اج تسی 35ویں سالگرہ منا رہے ہو، ایہدی 50ویں سالگرہ وی مناؤ تے ایہدی 100ویں سالگرہ وی مناؤ۔ تے تہانوں بہت بہت ودھائیاں ہون۔ ہڑپا! سجنو تے بیلیو، بھینو تے بھراؤ، ذرا نیڑے نیڑے آؤ۔ میں تہاڈا اپنا منیر خان تے پیش کرنا محبت بھرا سلام۔ تے جناب بابائے صحافت جناب استاد محترم عزت مآب مدثر اقبال بٹ ہوراں نوں مبارکباد پیش کرنا بھلیکھا اخبار دے 35 ورھے مکمل ہون تے۔ جناب مدثر اقبال بٹ صاحب، تسی ساڈی شان ہو، ایہناں پنجابیاں دا مان ہو۔ سدا سلامت رہوو تے تہانوں تے تہاڈی ٹیم نوں لکھ لکھ مبارکاں تے لکھ لکھ ودھائیاں۔ اج روزوار بھلیکھا پنجابی بولی دا سب توں وڈا اخبار اے۔ ایہنے اوکھے سمیں وچ وی اپنے اصولاں نوں نہیں چھڈیا تے اک تحریک بن کے اپنی بولی تے رہتل دی وکالت کیتی۔ روزوار بھلیکھا دے ورھے گنڈھ دا مکھ اکٹھ ستمبر وچ ہووے گا۔ علی بابر بٹ، بھلیکھا ٹی وی، لاہور۔